منظرے انصاف پر نکوائیو کہ تدہ تبدیلی نارام رکھوا تبدیلی جمعیت علماء اسلام رو سیدہ تبدیلی حضرت مولانا مفتی محمود رو سیدہ تبدیلی حضرت مولانا فضل رحمان رو سیدہ کہ نن یو غریب ملا رو دی او ارتدہ بلدستان سردار تلالکار ورگی او قزمت واجہ یو کمی سمی در دی را دی تبدیلی دیتا ہوئی اس پر تبدیلی دینا دا دا بحائی او دا فہاشی تبدیلی دا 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 پختنو دا کلچر سرانا دا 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 کبائل دا پگری سرانا دا او من دا دوی دا ویلیو مولانا فضل رحمان سے ویلیو چا خیر یو کس پاچے سما و تب امارا پدے صبح کے تبدیلی دا روالے جمعنی دا آن غشب بودھ دا لگانا نڈکی ماں وزو پر وی پچک توائے ماں کہ تلا مولانا فضل آمان سے پچھائیں دیدا سے خبری ماں کہا جی پارون لکھلی تفل خرسار خرسوا مولانا فضل آمان سے میو دیر غیر کام لے مولانا فضل رحمان سے تفختنو پکنی دا مولانا سے فضل رحمان دا بسل بنانو عزت تے جس کا دا مجھر خبر نکاو ماں پہنی کا ماں دا خبر اوگرا نبیا با دا شرم لدہ دی دروازی میں نر اوگی ماں دا پسل رہا آغمہ دا پختو خودلے دا آغمہ دا رسم رواج خودلے اوزد آگے کر دا وادی دا آغت اجازت بغیر دا وطلو سرائے نرے مجھو دا دلتا ماں کا چاہوے دلتا ماں کا چاہوے کہ زمان قیمت زمان پر نوجوانان اور زمان پر عالم اور زمان پر ملک پر دے دے خلق کو بند گئے دی دلتا پر دے گراؤں کے اوپر بند گئے دی اوپر بند گئے دی آتم یاشت امن دی پاتے آتم یاشت پاتے دی پتے صبح غٹا تبدیلی راوانا دا جاتے جانجے پشن کر گئے جانجے من پختانی کو بدل بنے پوئی ہو کتازہ خلینہ میں اوپو نوی اسمی نظبہ درانی ماما کتازہ خلینہ میں اوپو نوی اسمی نظبہ درانی ماما